टूटता है और जिनसे टूट जिन चीज़ों से रोज़ा नहीं टूटता और जिनसे टूट जाता है और कज़ा या कफ़ारा लाजिम आता है उनका बयान। कम कम शीज़ुनों सरा रुझा मतीगी, कम कम शीज़ुनों सरा न मतीगी। कम सूरतनों की रुझा मातशी ब्या कज़ा और कफ़ारा द्वारा लाजिमीगी या का सिर्फ कज़ा लाजिमीगी दगे बहसते। मसला नंबर एक, अगर रोज़ादार भूल कर कुछ का पी लें या भूली से हम बिस्तर हो जाए तो इसका रोज़ा नहीं गया। अगर भूल कर पेट भर कर भी का पी ले तब भी रोज़ा नहीं टूटता। द्रोश जुन नजान सतल दाद रुझी नुम दे खुराक स्काक और जिमा नजान सतल ओस यो सड़े देख पर हेरा बांधे खुराकों को ये स्काकों को दे सरा रुझा नमती की दार वैद के रगली दे रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाई छे कम सड़े पर हेरा बांधे खुराकों की स्काकों की दी रुझा नमती की दाद अल्लाह तरफ ना दे द जिमा तस्करा पर गिनिश्ता खुबिया फो कहा कराम दाँत वाला टोलो चि चूँकि दल तक दा रुझा नमती की वजह दे जी दिना हेर दी जिमा रुझा शता हो कनिश्ता नल तक दा हुकम वाल गो सड़े पर हेरा बांधे जिमाओ की नगर सरा रुझा नमती और ब्या रोटे दसी रोटी उखरी चे ख गेड़े डक की या दस उबो सी तन दे खत्म शी ब्या और तरह याची जिमा रुझा वा न दे सरा रुझा नमती। अगर भूल कर कई दफ़ा का पी लिया तब भी रोज़ा नहीं गया। यो रजे के द्रेजल पर हेरा बांधे खुराक को या द्रेजल उबो वस कर अवल रुझा की वीद से ब्या हम रुझा नमती। और आपके मसाइल और उनका हल के लिए कली भूल के मानी ये है कि याद ना रहे कि मेरा रोज़ा है दही रिदल मतलब दादे ची दिन अदा ही रुई दा पता और तना लगी जी माना मा रुझाश्ता हो कनिश्ता। ये तब मुमकिन है जब दोनों को याद ना रहे वरना एक दूसरे को याद दिला सकते हैं। खजा व खवंदी खपला के गयूब न ज़रूरत पूरा की आधवाण होता दा याद नूची मुँह रुझाश्ता कनिश्ता न रुझा तेहर व खपला के यूबल ने ज़रूरत पूरा को ब्या रुझा न मतीगी खदा डेर शाज होना देर कीगी का खवन नहीं हुई याद रुझा न खजा और याद है की खजी तया नहीं याद खवन और दीजिए मुँह रुझा था खुदा डेर कम व बेश की जकी लिख ली मगर ये सूरत शाज व नादिर ही पेश आ सकते इसलिए ताज्जुब हो रहा है चीचा दादा मसला बहन के गाँ हैरान पा दीजिए दस सिंह दस दा वो इंसान दे फो कहा उदा मसले जिक्र कड़ी ची की देशी दस ऊशी न हो कमी दा दे मुँगता उसते आसाना कड़ी। मसला नंबर दो, एक शख्स को भूल कर कुछ काते पीते देखा तो अगर वो इस कदर ताकतवर है कि रोज़ा से तकलीफ़ नहीं होती तो रोज़ा याद दिला देना वाजिब है। घट पट सड़े दे पलावान दे अगर बिजर उसे खुराक होने की बदनी न मुतासर की अगर खुराक मान देखते खुराक मक वस्ता रुझा था उदा वाजिब दी गमनी कवल। हाँ कचरे अगर कोई ना ताकत हो कि रोज़ा से तकलीफ़ होती है तो उसको याद न दिलाए काने दे और कभी वो कमज़ोर है सड़े दे अगर खुराक का की गत अदा याद नहीं चिमान रुझा था नबिया और तमा हुआ खैर दे खुराकों की गदबाद उर्दो जिसता रुझाओ को खुराक तो हो दल दे कि बे गुंजाइश था दे गोर अल्लाह सुन दाफियत एहसान मामला करी इंसान से। मसला नंबर तीन, दिन को सो गया और ऐसा ख्वाब देखा जिससे नहाने की ज़रूरत हो गई तो रोज़ा नहीं टूटा। सर मुझ ना पसु दोशो याद गर्म मुझ ना पसु दोशो अहतलाम और तोशो चिमुंग अकबल अल्फाज गुरु शैतानी उगोले दे सरा रुझान न मती खो पकार दाई ची सड़े फ़ौरन गुसल की ताखीर न की वली दा रुझा यो इबादत थे और चित पर की ताखीर के न दस लगा इबादत की न पकवाली सरा तजारी सते न दे सरा कराहत पकी रजी अलबत् उस पर गुसल सिंगा की मुंगा रुझे न इलावा आम गुसल तरीका दादा चे द्रेजल खुला की बोवा छू ब्या गरगरी हो को ब्या द्रेजल पोसा की बो छू तरदे बोरी कम नरम अडू के दा त्रिक्षी तरखवाल इंसान महसूस की ब्या पो बदन बंदी उबो वचे न याद साते गसल के द्रे फर्ज दी खुला के द्रेजल उब चवल पोजा के द्रेजल उब चवल टोल बदन बंदी उब तिरोल दा फर्ज दी और दा गरगरे कौल और दा डुके तरखौल दा सुनत अमल दे जमा पद खबर आता सुपोश हुई दियो जिना का चारू जवी गा गसल उबासी गब गरगरे न कई सिर्फ द द्रेजल खुला की उबो वाची सिर्फ द पोजा के द्रेजल उबो वाची न बदा डुके तरखई और न ब गरगरे की वली कचरे गरगरे हो कि याद के तेरी खुदे के अहतमाल दे रुझा भी माता शी मख बद रुझा माती दाया ना उस रुझा माता शवा उस वक्त सही रगर सही पदी मसले बने पोश हुई और बाज उखल को आवाम की दा मशहूर कड़ी जतेर कल यो कैम के यो मुलाओ नगर माता पोसो को मल्द मुनिया खुलसा था पढ़ो कड़ी कहना या उस दर्शन पढ़ो मल दे कि दा खबर अच्छा कहीं ना माता पोसो को जमु खल को किदा मशहूर है गुसल दरबान लाजिम शी खुला की उबो आचाओ पोजा की उबो आचाओ या सर आचाओ माँ वो लम्बा बेचे कल इफ्तारियों की गदबाद खुल गर गरे का पोजा तरखा का
د خوې بنده دا غسل کې منځونه کوي قران تلوت وګي دي زندگی ته برباده کړه کم ځلې کلی تا چې کله روژه دوران کې درې ځل د خلو کې وبو واچولې درې ځل د پوزه کې غسل او ټول بدن د لونکو غسل د وشو مخام د بعد دوباره ضرورت نشته د منځونو سره بس کې تلوت سره بس کې نه دی وشي نه دا خبره چې درته پته نه عوام کې دا نه دی کول په کار چې مخام د بعد بیا غرغرې کې او بیا به پوزه ترخې دا چالي کلی ندیو جنا غسل د وشو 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 ولی شته روشینه بغیر ته غرغری کې پوزه ترخه غسه عادت جوړ دی که روشی کې دونه کو خیر د الله طرف نه دا حکم دی کنه ندیو جنا ځان پویول پکار دی غلطه مسله سوک بینی غ پویول پکار دی چې دا مسله ما اوریدلی د دسی اتی غلطه بیانې زما به خبر باندې تاسو پوښوي دسی تاسو اوریدلی کنه دی اوریدلی دا به مخکې مولیان او کولی پد نشه کم زینې کوله خو موږ ورپسې دا دوه درې کال شو ګرځو دا چرته مو کتاب کې دا مسله ونه کړه چې هغه کم زینې کړی دا نه پته نشته ندیو جنا غسل د کیږي دوباره مخام موزه پس بیا غرغرې کور او پوزه تر خول دا نه کتابونه لیکل یو نه ضروری مسئلہ نمبر 4 دین کو سرما لگانا تیل لگانا خوشبو سونگنا درست ہے اسے روزہ میں کچھ نقصان نہیں آتا چاہے جس وقت ہو بلکہ اگر سرما لگانے کے بعد توک میں یا رینٹ میں سرما کا رنگ دکھائی دے تو بھی روزہ نہیں گیا نہ مکروہ ہوا رنجی والے کو چکلے توکانی تو کے غکے توروالے محسوس ہو بیا ہم روزہ نہ خرابی گی سترگو کی اکترے واچولی ہلکے ترخوال محسوس کو بیا ہم روزہ نہ خرابی گی دا رنگ عطر لگول سپری یوز کول دے سارا روزہ نہ خرابی گی نہ مکرو کی گی مسئلہ نمبر 5 مرد اور عورت کا ساتھ لیٹنا ہاتھ لگانا پیار کرنا یہ سب درست ہے لیکن اگر جوانی کا اتنا جوش ہو کہ ان باتوں سے صحبت کرنے کا ڈر ہو تو ایسا نہیں کرنا چاہیے ایسا نہ کرنا چاہیے مکرو ہے کزان بندے دا کنٹرول نہیں بیا دا لاسٹ ٹچ کول اور کور والا کول دا اگر چار سے جائز دی خو بیا ما کو دسنی چې بل طرف تلاڑ شي قضا او کفاره دواړه در باندې لازم شو کنه کم از کم چې انزال دو شو بعد کې مسله روانه ده قضا در باندې لازمیږي ندیو جناریو سره د خپل میزان ته ګوري چې زه د کم میزان سره غو مطابق دې باندې عمل کی د مخ کې ماته اوس تفصیل نرس کړی مسله نمبر 6 حل کې اندر مکی چلی گئی یا آپ ہی آپ دھواں چلا گیا یا گرد و غبار چلا گیا تو روزہ نہیں گیا البتہ اگر قصدن ایسا کیا تو روزہ جاتا رہا موٹر سائیکل ہی چلاولو ڈرائیونگ ہی کولو ایک دم ہی مچ تیر شو یا ماشے تیر شو یا گرد و غبار ہی تیر شو غیر ارادی طور پر دی ارادہ نہ دا کری نہ دی سارا روزہ نہ خرابی گی روزے ٹکتا ہوگا قصدن دسی ہو کی قصدن مچ تیر کی اللہ دین کی یا کزدن گردد پزوری کزدن تیره کی ندی صورت کی سر بیا روجا فاسدی کی کزا اور مانشتا البتہ کفارا نشتا اور اگر بتین دے کی رضی بالکل مسئلہ نمبر 7 حکا پینے سے بھی روزہ جاتا رہتا ہے البتہ اس دوئیں کے سوا عطر گلاب پول وغیرہ اور خوشبو سونگنا جس میں دھواں نہ ہو درست ہے چیلم سکل چیلم سر روجا فاسدی کی متی گیا ہوم اندغا حکم دے سگریٹ ہوم دے هم اندغه حکم د نسوارو هم دی د سره روجا فاسیدیږي ماتیږي دیو چې نه دین ځان ستل پکار دی البته که عطر یا ګلاب بین کی یا یو بل د سه خوشبودار ګل دی غا بین کی نه غسر روجا نه خرابيږي مسله نمبر 8 دانتوں میں گوشت کا ریشا اٹکا ہوا تھا یا چھالی وغیرہ کوئی اور چیز تھی اس کو خلال سے نکال کر کا گیا لیکن منہ سے نہیں نکالا آپ ہی آنکھ حلق میں چلی گئی تو دیکھو اگر چھنے سے کم ہے تب تو روزہ نہیں گیا اور اگر چھنے کے برابر یا اس سے زیادہ ہے تو جاتا رہا یو سڑی خلق کی پشمانیوں کو نو یو دغوخ کی یو مثال پر طور باندھے ریشہ پاتے شوا یا دو روٹے ٹکڑا پاتے شوا یا لوبیا خوڑی دغا ٹکڑا یا چولی خوڑی دغا ٹکڑا پاتے شوا دیو روز دغا خونو خلال کولا ٹکڑے را بار کا وی گتلا اور کوٹی دا بے خلق کی واچی دی صورت کی کا ور کوٹی وا کا غټوا دواړو صورتونو کې روشا فاسیدی کی ماته شو چې خلی نه یوزل را بار کی اور کا خلی کی دن نه ریشې را بار نه کا غا چولی دانه را بار نه کا خلی کی دن نه جب سر رویستا معلوم نه کړه چې څنګه دی خوتی را کړه نغه به دو صورتونه دي کچری د چولی د دانه برابر و یا دینه غټوا بیا روشا ماته دا اور کچری دینه ور کوٹی وا خلی کی میدا کا خلی کی اړو پته ونه لګی دن بیا ور سره روشا نه خرابېږي زما په دې مسئلې باندې پوه شوې کا خلی نه یو ځل را بار کا بے وګه دا چې ور کوټی دا کا غټه دا بے دوباره خلی کې واچول تیر کا بیا روژه فاسید ده کا زئی بر اگر زئی کفاره پی نشتا خو کا خلی کې دن نه دن وا تیرې کا نغه دو صورتونه دي کا د چولی د دانې برابر و یا دینه غټه وا بے روژه فاسید ده ماته شو روژه او کا دینه ور کوټی وی بیا ور سره روژه
نہ خرابی. البتہ اگر منہ سے باہر نکال لیا تھا پھر اس کے بعد نگل گیا تو ہر حال میں روزہ ٹوٹ گیا، چاہے وہ چیز چننے کے برابر ہو یا اس سے بھی کم ہو، دونوں کا ایک حکم ہے. دادر تما ہوئے. مسئلہ نمبر 9، توک نگلنے سے روزہ نہیں جاتا چاہے جتنا ہو. توکانو تی رولو سا روشہ نہ خرابی گی. البتہ مادر تدا عرض کرے ہو کچھری خلقی جمع کی ہو گڑتی جھوٹ کی بہترین روشہ اور سرا مکرو کی گی آگر انگی ندی کول پکار. مسئلہ نمبر 10، اگر پان کا کر خوب کلی غر غرا کر کے منہ صاف کر لیا لیکن تو کی سرخی نہیں گئی تو اس کا کچھ حرج نہیں، روزہ ہو گیا. اکثر دا کم کرچی والا ملگری دیا ہے ہندوستان والا دے پان ڈیر یوز کی غخون غن سروی ہر زے کے کم زے کی تو کنے چی آگا زین سروی پکار نہ دا. اس یو سڑے دے غکلا پشمانے کو پان عدتی دی آگا پان یو خوڑو بیا جی کلا اذان تا 5 یا 3 یا 2 منٹ پاتی وہ ختمی دوتا اگے تو کو لاڑو خلی خا خستا کانگالا کا غرغرے ہو کے خو بیا ہم چی کلا ٹیم داخل شو تو کانیا چی ناغا وینو کی آغا دا پان اثر دے ندی سر روجا نہ متاثر کی گی. ولی دی چی کم زی پوری دی مزل کے ویشو خلی صفا کڑی ہر سی صفا کڑی غب وجود چی کم دی دا انسان وسنا بار خبر دا ہم انداغ حکم دا ناسار اور سگرٹو ہم دے یو سڑی دا پشمانی دا وقت می دونا مخ کے مخ کے از موس ٹیم دخیلی دو خانا مخ کے مخ کے نسواری تکڑو لاڑو خلی صفا کا غرغرے ہو کے خوش کل آسان ہو شخلا کے آغا اثر سن سا محسوس ہی یا تو کانی تو کی غکی سا اثر محسوس ہی ندی سرا روشا نہ خرابی گی. یہ سگریٹ اس کلو دو وقت دخیلی دو نا مخ کے مخ کے خلی کانگالا کا خوش کل آسان ہو شخلی نا بدبو محسوس ہی خپلا خو دی سره چونګی دی خلک کانګالا کړي غرغری کړي خپل صفائی کړي هغه باوجود کده لګ لګ بین یا سا اثر محسوسی دو دی سره روجا نه خرابېږي. په دې مسئله باندې پوه شوې جی. مسئله نمبر 11، رات کو نہانے کی ضرورت ہوئی مگر غسل نہیں کیا، دن کو نہایت تب بھی روزہ ہو گیا. مثال په طور باندې خپل کور والے نے ضرورت پورا کړي او نو پکار دادی چې د روجی ټیم شروع کی دونه مخکې مخکې دی غسل کړي وې خدا سو وجوہات وجہ نہ پاتے شو یا مصروفیت یا سو یہ ٹیم کم و پشمانے ہو کو غسل لگ تاخیر رہا تاخیری پکے اوکڑو نہ بیا ہوں کا رسا غسل ہو کی بیا ہوں ٹھیک تا روشا اور سرا نہ متاثر کی گیا اگر روشے ٹیم شروع شی بلکہ اگر دن بھر نہ نہائے تب بھی روزہ نہیں جاتا. البتہ اس کا گناہ الگ ہوگا. یہ سڑی بانے غسل واجب شوے دے پکار دے غسل ہو کی دنر بچے دے سر منہ پسو دے شوے دے غسل کے غرمو منزل آڑو مزیگان رو مخام را پاسی دو ولمی دو افطاری ہوکا دا دی روشی فرض ادا شو فرض موزی مس غرمے نہ دے کڑے مزیگر نہ کڑے پدی بنے گناہ گار دے غخپل زان لا یو گناہ دا خدا روشی ٹیک تا خو چون کی دا روشی نہ پاکوالی کینی ولی نہ دیو جنا کراحت پکشتا دے کم اجر دے دا پکار دے چھ ملا شو اغا اجر تو ملاو نہ شو نور دا مطلب شکل دی دا دی بنے غسل لازم شو دا روشا غسل کی دا تیرے کی نہ دا روشی ٹیک تا روشی ادا شو فرضی ادا شو. مسئلہ نمبر 12، نہ کوئی اتنے زور سے سڑک لیا کہ حلق میں چلی گئی تو روزہ نہیں ٹوٹا، اسی طرح منہ کی رال سڑک کر نگل جانے سے روزہ نہیں جاتا. پوزا کے بلغم ہو ایک دم ہی دومرا تیزا سواغ سا بلغم ہی تیر شو دے سرا روزہ نہ خرابی گی. یا ہلکی صفا کولو ہو کہ بلغم رہ لو بلغم ہی تیر کو نہ دے سرا ہم روزہ نہ خرابی گی روزہ ٹھیک تھا. مسئلہ نمبر 13، منہ میں پان یا نسوار دبا کر سو گیا اور صبح ہو جانے کے بعد آنکھ کلی تو روزہ نہیں ہوا، قضا رکھے اور کفارہ واجب نہیں. شپیو دے گیدو نسوار والا پنجے چونڈے یا چولی دی چھے پسرم آرمان پاتی نشی سارا پاسی دو آزان شوے دے سار موسٹین گرا پاسی دو نسواری خلقی دی دا روشے نکی گی یہ اندہ رنگی پانا چولی دی دیر دا پانو شوکی دی چھے بس منا سب سارا چو بس خلقی بچو سار بھی صرف تکو نچے کلا سارا اپنا پاسی دو آزان شوے دے ٹیم داخل شوے دے دا روشے نہ دا روشے و نشوا روشے کزئی برا گرزی البتہ کفارہ پہ نشتا دے صرف کزئی را گرزی دا روشے نہ کی گی. مسئلہ نمبر 14، کلی کرتے وقت حلق میں پانی چلا گیا اور روزہ یاد تھا تو روزہ جاتا رہا، قضا واجب ہے کفارہ واجب نہیں. او دسی کولو غلطی کی اوبہ تیرے شوی یا چنو تتلے لمبی دو کرے اوبو کی لمبی دو نو غلطی کی اوبہ تیرے شوی دا غلطی کی اوبہ تیرو دلو سرا روشہ ماتی گی روجے ماتا شوا. البتہ دیدی روجے کزئی برا اگر سی کفارا پہ نشتا غلطی کی ابو تیرا سرا روجا ماتی کی کہا او دس کی وی کا غسل کی وی او کچینوں کی سڑے لام بھی کی وی دا ٹول صورتوں کی روجا ماتی کی. مسئلہ نمبر 15، آپ ہی آپ کہ ہو گئی تو روزہ نہیں گیا چاہے تھوڑی سی کہ ہو یا زیادہ. درد پرون ما ویلی دیجیے سڑی تخ پلا باندھی الٹی رشی
بیمار دی یا بل سے وجہ دا کہا ڈکا خلوی او کا کمی دے سر روشا نمتی گی. البتہ اگر اپنی اختیار سے کہے کی اور بر مو کے ہوئی تو روزہ جاتا رہا حل کے گوتے واچھا ہو لے بیا اور تو الٹے رہا لو نکا ڈکا خلوی بے روشا ماتا دا او کا ڈکا خلنو بیا ہم روشا نمتی گی. اور اگر اس سے توڑی ہو تو خود کرنے سے بھی نہیں گیا روشا اور سارا نمتی گی کچرے ڈکا خلنو. مسئلہ نمبر 16 توڑی سی کے آئی پھر آپ ہی اک حلق میں لوٹ گئی تب بھی روزہ نہیں ٹوٹا. البتہ اگر قصدن لوٹا لیتا ہے تو روزہ ٹوٹ جاتا ہے. کل کل دا سڑے پشمنی کی ڈر زیاد خوراکوں کی بے ترتیبی سارا خوراکوں کی دے تروش خواگار سے مثال بطور مندی اخری بے گتا سو خیال کری سڑے دا ترخی اوبر ازی دا ترخی اوبر تا خلی تا دمرا رالے چی تی کنٹرول کے ویشی باری اغرزہ ویشی نو بیا خو پکار دا دیں چی دا تا کنٹرول کی باری اغرزہ خکا مثال بطور باندې دومره حال ترالی چی تی نشه کنٹرول که خپلا باندی دوباره اخکتا لاده می دیتا ندی سر روجا نمتی گی. ندو صورتو نشو کچری تا یوز الخلی ترالو او بیا غیر ارادی طور باندی تیر شو تا کنٹرول نکرو نکولی شو ندی صورت که بیا روجا نخرپی گی. ہاں البتا تا خلی ترالو خود کنٹرول کی دی باری غرزه وشی غب وجودی کسدن تیر که دی سر بیا روجا فاسیدی گی روجا متی گی. اللہ روزا دی اٹول مسئل بے موتا اس عمل توفیق نصیب کی دا مسئلی دیر وی سولہ مبین کی صحیح انشاءاللہ نور سولہ یا ستر دیغا انشاءاللہ سبا بینو سبحان اللہ.